میرے جناب آغا محمد بوبی صاحب نے شعر ہے کہ گلوں نال جہان سارا پریا ہے پر جس نے کنڈا نہ وہ گلاب نہیں ہوا گلاں نال پریا جہان سارا اے جو بن خار ہوئے وہ گلاب نہیں جا ایسی میتن دیکھے گل بدن دیکھے اے ہر ایک گل یوندا انتخاب نہیں جا تکیا خود وچ دی آفتاب